نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد۔ سیالکوٹ ولوں بدل چڑھدا آؤندا پیا، پارا تے گجرات آلیاں دا ہائی سی تے انج نھیری اودھروں پئی چڑھدی اے۔ مینوں جیویں ایتھے اج لیاندا گیا اے، جیویں اج پہنچایا گیا اے، ایہہ سارے واقف نئیں، میں گل پڑ چ کھولنا وی نئیں چاہندا۔ ایہہ اللہ توں بعد ساڈے آہ تن چار بندے نیں سمیت میرے کہ جنہاں دے وچ ایہہ گل اے۔ بڑے اعلیٰ ظرف اور چنگے خون تے چنگی نسل، چنگی مٹی دے لوک ہو گجرات آلیو، قدردان ہو۔ لیکن لفظ جتھے لیکن آؤندا نا، اس توں اگلی گل غور نال سنن آلی ہوندی۔ اک ماں دے جمے، اک پیو دے پتر سارے اک طبیعت دے مالک نئیں ہو سکدے، تے سارے گھر دے کیویں ہو سکدے نیں؟ فیر نال دے گوانڈھی کیویں ہو سکدے نیں؟ فیر سارا محلہ اک جیہا کیویں ہو سکدا اے؟ جے سارا محلہ اک جیہا نئیں ہو سکدا تے سارا پنڈ اک جیہا کیویں ہو سکدا اے؟ ہاں، اونج ایہہ گل اے کہ اک مچھی جال گندا کر چھڈدی۔ ویسے میں جیہڑے لفظ اگے بولے نیں، میں ناپ تول کے، سمجھ کے، ذمہ داری نال بولے نیں، کیونکہ تسیں میرے نانکے ہو۔ ورنہ جنا اج مینوں، ارشد وڑائچ صاحب، جنا اج مینوں تھریٹ کیتا گیا اے گزشتہ 2 دن توں، اج تے اونج ای حد ہو گئی نا۔ جنا تھریٹ کیتا گیا اے، کوئی میرے تھاں ہور ہوندا تے تہانوں ایتھے کھلوتا نظر نئیں سی آؤنا۔ مینوں مان سی میں نانکے چلاں تے نانکے ایڈے وی نئیں بھیڑے ہوندے دوترواناں دے نال یار۔ آہو، جیہڑی ایہہ گل، ٹائم واقعی تھوڑا اے۔ میں جیہڑا بولنا پیا انج ای اے جیویں سورج دے سامنے دیوا بالنا اے۔ میں انہاں اساتذہ اکرام دی موجودگی دے وچ، تمام اسٹیج دی زینت اساتذہ اکرام میرے واسطے قابل احترام نیں۔ جیویں تساں اج محترم جناب سر ارشد وڑائچ صاحب واسطے ایڈی خوبصورت تقریب، ایہدا اہتمام کیتا اے، دوجیاں واسطے اک مثال بنی۔ ظہیر بھائی، تساں، تہاڈے ساتھیاں نے، تہاڈی ویلفیئر سوسائٹی نے، سارے منتظمین نے، جیویں پنڈ آلیاں نے محترم واسطے ایہہ انتظام کیتا اے، ویڈیو لکھاں لوکاں ویکھنی اے، انہاں واسطے ایہہ بطور مثال اک ویڈیو جائے گی۔ اوہ وی خوش ہون گے، انج دے انتظام کرن گے کہ استاد دی معاشرے دے وچ عزت ہونی چاہیدی اے۔ الحمدللہ، کیونکہ استاد اک ایسا مرتبہ، اک ایسا عہدہ، جیہدا ناں استاد، ٹیچر۔ انہاں توں اگوں پولیس مین بندے، آفیسر بندے، جج بندے، وکیل بندے، یعنی کہ ایہہ قوم دے معمار نیں۔ معمار آہندے نیں، معمار آہندے نیں۔ یعنی کہ ایہہ قوم نوں، ساڈے ورگیاں بے وقوفاں نوں ایہہ سدھے راہ پان والے نیں، ایہہ ہی استاد ہوندے نیں، ایہہ واجب الاحترام نیں۔ میرے کول منڈے ملن واسطے اکثر نکے نکے بچے وی آؤندے نیں، وڈے وی، ہر قسم دے، ہر عمر دے، ہر فرقے دے، ہر مسلک دے، ہر مذہب دے، ہر قوم دے بندے ملن واسطے آؤندے نیں۔ تے میں نا ویسے پچھدا رہنا کہ پتر توں، نکیاں نوں، پتر توں کی بنیں گا وڈا ہو کے، توں کی بنیں گا، توں کی بنیں گا؟ اک بچے نوں میں پچھیا، میں، پتر وڈا ہو کے کی بنیں گا؟ اوہنے آکھیا، میں ٹک ٹاکر بننا۔ ہسن والی گل نئیں، رون والی گل جے، تہانوں جیہڑی میں گل لگا دسن۔ میں اوہنوں آکھیا، یار توں ٹک ٹاکر کیوں بننا اے؟ اوہنے آکھیا، میرے وڈے بھائی نیں پروفیسر، میرے وڈے بھائی پروفیسر نیں، انہاں دا اک دوست اے، اوہ ٹک ٹاکر مشہور اے۔ اوہ جتھے جاندے نیں، انہاں دا ٹک ٹاکر یار، اوہ جتھے جاندا اے، انہاں نالوں بہتی عزت ٹک ٹاکر نوں ملدی اے۔ میں ارادہ کر لیا کہ وڈیا ہو کے میں وی ٹک ٹاکر بننا، میں کوئی افسر افسر ہور نئیں بننا۔ قابل افسوس بات اے۔ ایس دور دے وچ، ایس معاشرے دے وچ زیادہ عزت انہاں جاہلاں نوں مل رہی اے، بے وقوفاں نوں مل رہی اے، جیہڑے ایہدے حقدار نئیں۔ لمحہ فکریہ اے۔ یعنی اکثریت تسی ویکھو، بچے، نوجوان، وڈیرے، اینڈرائیڈ موبائل، آئی فون وغیرہ وغیرہ ساریاں دے ہتھاں دے وچ نیں۔ اوہ ویہندے نیں کیہڑی چیز نوں، کیہڑی بات نوں، کیہڑے کم نوں زیادہ پذیرائی ملدی اے، کیہڑا کم کیتیاں ویو زیادہ ملدے نیں۔ کیہڑی اسیں ایسی چول ماراں دے، جیہڑی اسیں کھچ ماراں دے، چول ماراں دے تے اوہ چھیتی مشہور ہوئیے؟ تے بندے فیر اوہی کم کردے نیں، آہندے نیں، میں ٹک ٹاکر ای بننا بھائی، ٹک ٹاکر دی عزت اے، استاد نہیں بننا، اک اچھا آفیسر نہیں بننا، اک ایماندار شخص نہیں بننا۔ سو اپنے اپنے بچیاں نوں ایہہ چیز سکھاؤ کہ جیہڑے لوک استاد دی قدر نہیں کردے، جیہڑا معاشرہ استاد دی قدر نہیں کردا، اوہ معاشرہ تباہ ہو جاندا اے۔ ایہہ ساڈے واسطے قابل احترام۔ پچھلی وار وی سر اعجاز صاحب دی واری میں گل تھوڑی جیہی لمی کر دتی تے حافظ صاحب سن، ایتھے بیٹھے سن محترم، اوہناں نے فیر میرے کن دے وچ آ کے اوہناں آکھیا، جنیاں توں گلاں کیتیاں نیں ایویں فضول ای کر گیا، سانوں تقریراں ماسٹراں نوں بڑیاں بڑیاں لمیاں آؤندیاں نیں۔ تے میرے خیال چ فضول گلاں نیں، لیکن گرچہ اندازِ بیاں شوخ نہیں ہے، کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ تہانوں اینی سمجھ اس چیز دی آ جائے کہ میں صرف ترلا کرنا پیا کہ بچیاں نوں جتھے تساں موبائل لے کے دتے نیں، تھوڑی جیہی اخلاقیات وی سکھا دیو۔ فیر فضول گل ہو چلی اے جی۔ نہیں، نہیں، ٹھیک ہے، you are right. کناں چ ہیڈ فون لائے نیں، ابو آ گئے نیں، چاچو آ گئے نیں، بھائی آ گئے نیں، اوہدی آواز وچوں بند کر کے تے بیٹے نے، بچے نے آکھنا، ہاں جی، کی اے؟ کناں چوں ہیڈ فون لاہنا گوارا نہیں کرنا۔ جے وڈا آ گیا اے، اوہنوں اٹھ کے جگہ نہیں بچے دیندے پئے۔ تسی دی بجائے، آپ دی بجائے تم، توں تک نوعیت آ چکی اے۔ ایہہ بچیاں نوں گھراں دے وچوں وی ماحول ملے، اوہ سکولاں دے وچوں وی ماحول ملے۔ جیہڑے ٹیچر نیں، اوہ بچیاں نوں ایہہ اخلاقیات دا درس نال نال دیندے جان۔ جیہڑیاں کتاباں نیں، سلیبس نیں، جو ہے وے اوہ تے پڑھاندے پڑھاندے، اوہ نال 2 منٹ واسطے، 5 منٹ واسطے اپنے پیریڈ دے وچوں ٹائم کڈھ کے ٹیچر اوہ اخلاقیات بچیاں نوں دسن کہ بیٹا، زندگی وی کس طرح گزارنی۔